ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون صدق اللہ العظیم۔ حضرات گرامی، سال ثواب دی محفل پاک ہے۔ سلطانی صاحب مرحوم اللہ انہاں دی قبر تے رحمتاں تے برکتاں دا نزول فرمائے۔ بڑا شریف آدمی سی، آپ نے زندگی گزار کے میں نے تو درس دے گیا ہے کہ آج میری واری تا کل توڑی واری، اے چلو چلی دا میلہ ہے، ایتے کسی نے پکا ڈیرا نہیں لایا، ایتے ہر کوئی بطور مہمان ہے۔ مہمان کنی کو دیر رہی ہے، مینو اللہ زندگی دی تھی تو میں دعا مانگوں تو پہلے چھوڑ جانا ہے، جے زندگی نہ ہوئے اور اللہ لفظ نہیں بولنا کہ نہیں بولنا۔ ادا اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی۔ خطیب پاکستان مولانا شعیب نجم صاحب کی گفتگو دوسرا سماعت کی تھی، علماء بیٹھے ہیں سب میں مفضل ہے۔ ایک گل یاد رکھو، موت پر حق ہے۔ اللہ کا قرآن اعلان کر رہا ہے ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پیدا کرنے والا بھی اللہ، زندگی نہ دینے والا بھی اللہ، تے لوٹ کے کدے وال جانا ہے اللہ۔ تسی دیکھو ترتیب کیسی ہے اللہ کی۔ آنا پیدا بھی میں کرنا، زندہ بھی میں رکھنا، تے موت بھی میرے والے تانوں آؤنی ہے تے تساں میرے والے ہونا ہے۔ انسان آیا بھی اپنی مرضی نال نہیں، رہندا بھی اپنی مرضی نال نہیں، تے جاندا بھی اپنی مرضی نال مرن تے دل کردا ہے، کسی دا نہیں کردا۔ کون اتھے کلا رہے تے کیویں رہے تے تھوڑی جی جگہ وچ کیویں گزارا کرے۔ ایتھے بند کمرہ ہوئے، اے گرمی کا موسم ہوئے، تے لائٹ گئی ہوئے، اندھیرا کھوک ہوئے، تے بندہ کمرے چ ساہ لین تو آوازار ہویا ہوتا ہے، تے جتھے ایتھے کھڑکیاں تے پھر دروازے نے، تے جتھے نہ کھڑکی ہونی ہے نہ دروازہ ہونا ہے۔ صوفی برکت علی لدھیانوی علیہ رحمہ نے اپنا ایک قول بیان کیتا، فرمایا مرن تو بعد قیامت تک قبر سے لیٹنا ہے، یہ دو بڑی قیامت کوئی نہیں، یہ دو بڑی قیامت کوئی نہیں۔ ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پیدا کرنے والا بھی اللہ، زندگی دینے والا بھی اللہ، تے لوٹ کے کدے والے جانا ہے اللہ۔ تو پھر دنیا دی رنگینی تے دنیا دی چاشنی وچ میں اس کی مست ہاں۔ اے دنیا دی رنگینی تے چاشنی تے لطف جڑا ہے، اے چند سیکنڈ، چند منٹ، چند گھنٹے، چند دن، چند راتاں، چند ہفتے، چند مہینے، چند سال، اینڈ کی ہے کل نفس ذائقۃ الموت۔ ہر جاندار چیز نے موت کا ذائقہ چکھنا ہے۔ اچھا میں بھی جاننا، تسی بھی جانتے ہو کہ دنیا دی چاشنی کا مزہ، لطف، نظارہ ایک چند سیکنڈ، منٹ، گھنٹے، دن، رات، ہفتے، مہینے، سال آخر اینڈ ہونا ہے۔ اس چاشنی کا کی فائدہ جیڑی اکھاں میٹدیاں مک جائے؟ چاشنی تے وہ ہونی چاہیے جیڑی دنیا تے اکھاں کھلے تے پھر بھی قائم رہے، تے قبر چ جائیے تے پھر بھی قائم رہے، تے حشر وچ پوچھیے تے پھر بھی قائم رہے۔ وہ چاشنی ہے خدا دی یاد دی تے مصطفیٰ دے عشق دی۔ وہ چاشنی مرن تو بعد پترا ماں کہہ رہی ہے، چاچا کہہ رہے ہیں، بابا کہہ رہے ہیں، اور قرآن پڑھیا ہے، ابے دا ختم ہے، دادی دا ختم ہے، دادے دا ختم ہے، نانی تے نانے دا ختم ہے۔ کدی نانے نے آپ تے کھول کے پڑھے گی، دادے نے آپ تے کھول کے پڑھے گی۔ کاش کدی زندگی چ آپ بھی قرآن پڑھیا ہوگا تے دنیا دی گفتگو نال زیادہ میرے تیرے دائیں جان تے رجسٹر تے قرآن درج ہوگا، پھر قیامت نو حساب نہ ہوگا، صرف رب دی رحمت دی چھائی ہوگی۔ قیامت کا دہاڑا تے نفس نفسی عالم ہونا ہے۔
حساب کھل رہا ہے میرا بھی تو تہاڈا بھی. میں نہیں جانتا, قرآن کہہ رہے ہیں جی سبحان اللہ پڑھو تو میں قرآن پڑھا پھر سبحان اللہ. جڑے سیانے بندے بیٹھے ہو میں تہاڈے سارے کو واقف ہاں, تسی بھی شاید میرے تو واقف ہی ہو ہے بھائی بات ہے. سیانے بندے بیٹھے ہو تسی ذرا اچھی بول کے سبحان اللہ. اللہ کا قرآن اعلان کر رہے ہیں, رب کائنات نے اعلان فرمایا, اللہ فرماتا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ. سبحان اللہ. سون بس انہاں کو کھولنا ہے کہ انہاں میری سمجھ لگے, تے جے میری تقریر دی سمجھ نہ لگے تے میرے آن دا سارا فائدہ ختم ہو جائے. تھوڑا جا کر کے حضرات اللہ کا قرآن اعلان کر رہے ہیں, رب کائنات فرما رہے ہیں قیامت والے دن اسی تیرا تمام نامہ اعمال کھولیں گے تے تیری چھوٹی تو چھوٹی نیکی بھی ظاہر کریں گے. بس بیٹا میں بھی سارے سوال کی معافی جو بطور حاضری آئے پیسے کبھی پڑے میرے کو کہڑی گل ہے, یہ تو اپنا ایک محبت ہے, لیکن میں چاہتا سا کہ میں بطور حاضری ہوتے جاؤں. حضرات توجہ جانا بڑی قابل ہو, رب کائنات نے فرمایا کائنات والیو تہاڈا نامہ اعمال کھلے گا, فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ. اللہ نے چھوٹی تو چھوٹی نیکی بھی تیری ظاہر کریں گے تے چھوٹے تو چھوٹا گناہ بھی تیرا ظاہر کریں گے, بڑے تو بڑیاں نیکیاں بھی ظاہر ہو جان گیاں, گناہ تے یا ہون گے. اللہ ایسی تیری چھوٹی تو چھوٹی نیکی بھی ضائع نہیں کریں گے, چھوٹی تو چھوٹی معمولی تو معمولی نیکی بھی تیری سامنے کر دیں گے. تے جدوں انسان دی نیکیاں دا رجسٹر کھلے گا انسان دیکھ کے بڑا خوش ہوئے گا. میں گلیاں بازاراں تے گزرنا سا تے جنہاں مسلماناں نوں میں سلام کردا رہیا ہاں, اج سلام دی نیکیاں بھی درج نے, جنہاں کول میں دعا کراندا رہیا ہاں اج وہ بھی نیکیاں درج نے. میں قرآن دی تلاوت چلدیاں پھردیاں پڑھنا سا اج وہ بھی درج ہے, ایک ایک نیکی میری درج ہے. تے جدوں نیکیاں دا رجسٹر بند ہو جانا ہے تے گناہاں دا رجسٹر کھلے انبار لگا ہونا ہے. انسان ویکھ کے پشیمان ہوئے گا تے آکھے گا ہائے میرے ہتھاں دے گناہ بھی درج نے, ہائے میرے کناں دے گناہ بھی درج نے, ہائے میری زبان دے گناہ بھی درج نے, ہائے میرے پیراں دے گناہ بھی درج نے, ہائے وجود دا ذرہ ذرہ گناہ مجھ مبتلا رہا ہے. ہائے افسوس میں ہتھاں نوں گناہاں تو روک دا, ہائے میں کناں نوں گناہاں تو روک دا, میں قدماں نوں گناہاں تو روک دا, میں زبان نوں گناہاں تو روک دا. ہائے افسوس انسان پشیمان ہو جائے گا, انسان ہائے افسوس کرے گا, انسان پشیمان ہوئے گا. ہائے میری زندگی برباد ہو گئی, ہائے زندگی دے دیہاڑے برباد ہو گئے, ہائے میرے معاملات زندگی دے دھرم برم ہو گئے. کھڑی دے تاجدار میاں محمد بخش نے بڑے کمال دی عکاسی کر کے آکھیا اوے سجنا کل تو پشیمان ہو نہیں, کل تو ہائے افسوس کرنا ہی. آج تیرے کول زندگی دے اندر ٹائم ہے وے, ہجے تیری زندگی دی شام نہیں پئی, ہجے تیری زندگی ختم نہیں ہوئی, ہجے ویلے نیک عمل کر لے, قرآن دی تلاوت کر لے, اچھے اعمال کر لے. تے میاں صاحب نے خوب پڑھ کٹی, آپ فرماندے نے چٹی چادر اے عملاں سورج ڈوب گیا, پھر افسوس سے پشیمانی کو علاوہ کچھ نہیں کرنا. آج زندگی یا کل پشیمان ہو نہیں, کل رو نہیں, کل افسوس کرنا ہی. آج دیکھو نا
चिश्ती तकरीर कर रहे हैं तो कितनी गुड्डी चढ़ी है। हर पिंड में चिश्ती आ रहा है, जा रहा है। कोई कहता खिताब करके चला गया, कोई कहता खिताब करने वास्ते टाइम लिया, साढ़े को भी आ रहा है। जेड़े जिले च तुर जाओ, जेड़े सूबे च तुर जाओ, जेड़े शहर च तुर जाओ, किधरों ना किधरों कोई बैनर, कोई फ्लैक्स, कोई इश्तिहार, कोई टेबल कार्ड की आवाज, कोई मोबाइल में आवाज, किसी ना किसी पासों नहीं करानी है। तो चिश्ती की गुड्डी चढ़ी है, क्यों अज आवाज है, अज तरन्नम है, अज बहार है, अज जवानी है, अज यार ने सज्जन साथी ने। मियां साहब फरमाते ने कि वेला होना ना हुसन रहना, ना जवानी रहनी, ना आवाज बुलबुल जैसा तरन्नम रहना। फरमाते ने जवानी बजुर्गी में ढल जानी है, हुसन बुढ़ापे में ढल जाना है। ओए यारा तू फिर जाने, रिश्तेदार ने छड़ जाने, आवाज मदब हो जानी है। तो मियां साहब ने खूब अक्कासी की थी, फरमाया सदा ना मरे ए बुलबुल माने, ते सदा ना पागी बहारा, सदा ना मरे ए बुलबुल माने, ते सदा ना पागी बहारा, सदा ना मापे हुस्न जवानी, ते सदा ना सोबत यारा। हाय एक होर मियां साहब की गल तुहानूं सुनावां। साढ़े नाल खान से शेर पढ़ देना, लै आओ यार हवाले रब दे। ते मेरे 4 दिन ते उस दिन ईद मुबारक हो सी, जिस दिन फिर मिलांगे। इन्हां दा मेल ते महफिल ते ही होंदा है, इस नजरिए नाल पढ़दे कि फिर महफिल होएगी, तू मरे, तेरा अब्बा मरे, चाचा ताया मिले मरे, ते मैनूं सद्दी ते मैं आके नात पढ़ के फिर एंड ते शेर पढ़ जाणगे, लै आओ यार हवाले रब दे। मियां साहब आंदे ने जिंदगी ते मेल दी मैं गल नहीं की। गुड़ वेखा जी, गुड़ कोई ढेली एडी ते कोई एडी, कोई ढेला एडा। फरमाते ने इस तरह बंदा भी है, कोई ढेली एडी है, कोई एडा है ते कोई एडा है। आंदे ने इत्थे जमीन है मिट्टी दी ते अगे जमीन होनी है तांबे दी। इत्थे जमीन है मिट्टी दी ते अगे होनी है तांबे। ए हुण जिन्नी गर्मी पैण रही है, पिछले महीने जिवें गर्मी सी, इस जमीन दी ये मट्टी है, मट्टी वाली जमीन है, ये तो नंगी पैरी खलोता जाता है 5 7 10 15 मिनट नहीं खलोता जाता। तो जिथे होनी तांबे दी, ये तो फिर असीं जुत्ती पा के 10 15 मिनट बर्दाश्त कर लेंदे हां। ते जिथे जुत्ती होनी ही नहीं, तसव्वुर ही नहीं। ते इत्थे सूरज किथे वे, उथे क्यों किथे होना है, सवा ले की आदम होएगा। हज़रत मियां मोहम्मद बख्श रहमा फरमाते ने तांबे दी जमीन, सवा ले ते सूरज, ते अगे होना है पुरसरार, वाल नालों बरीक, तलवार नालों तेज। ते तांबे दी जमीन तो गुजर के जाना है, ते जिवें गुड़ नूं अग उते सुटो ते की होएगा, पिघल जाएगा। गुड़ ने पिघल जाना है। मियां साहब ने ਇਹਦੀ मिसाल दे के समझाया है, सजना तांबे दी जमीन ते तू भी पिघल जाना है, तू भी पिघल जाना है। ते कायम किने रहना है, फरमाया कायम उन्हें रहना है जिहदे पल्ले नमाज़ां, रोज़े, हज, ज़कात, अरकान इस्लाम दी पासदारी होनी है। ते जे अरकान इस्लाम दी पासदारी होई ते फिर तांबे दी जमीन ते मेल हो जाएगा। ते जे पल्ले अमल ही कोई ना होए ते मेल भी नहीं होने। ते जांदियां कह गए ने लै आओ यारी हवाले रब दे, ते मेले दी चारी दिनां दे
معلوم ہوتا ہرس وچ ہے گم ہو گئے لیکن قیامت والے دیہڑے کھڑا ہونے رہنا ہے جہدے نال کچھ عمل ہونے ہیں حضرات گرامی توجہ کریں زندگی دی شام میں تو پہلا کبھی تصور میں چلے آیا ہے کی نام سے بھائی سلطانی صاحب غلام کیا سی غلام مینا کو جنم دفن کیتا ہے شام رات کو گھر والے لیٹ گئے بیوی اپنے خیال میں شوہر چلا گیا کم سے پتر اپنے خیال باپ چلا گیا گھر دی رونق کے سر دا سایہ ختم اسی طرح میرے تواڈے والدے اگر کی وہ پار اوے کبھی اس جگہ دے یارا ماپیاں نو رشتہ داراں نو سوچن والے ہو کبھی اپنے آپ بھی سوچو میں تو بھی مگر ماحول کی لوڑ ہے دنیا میں ایسے ایسے لوگ بھی گزرے نے جڑے کہتے سن ساڈے تو بغیر دنیا کا نظام نہیں چلنا ساڈے تو بغیر گڈی دا پہیا نہیں چلنا ساڈے تو بغیر نظام ہستی نہیں چلنی اج وہ لوکاں دے نال قبرستان بھرے پے تے گڈی دا پہیا چل رہا ہے نظام ہستی چل رہی دنیا کا نظام چل رہے جڑے کہتے سن ساڈے تو بغیر نہیں چلنا اے جڑا تکبر تے میں تے خودی غرور اے دے اندر اسی مر گئے ہاں اوے لوگو زندگی دے چار دیارے انج کر کے گزارو اللہ بھی راضی ہو جائے تے اللہ دا رسول بھی راضی ہو جائے ہاں سی گناہگار سی آکارا کا دبالا سا آکارا کو جرمہ گناہ دے پاپیاں اللہ دی بارگاہ چل سکتی یا اللہ انسان صدا کارے غلطی دا پتلا ہے جب گناہ ہو جائے تو کی کریے وہ دی توبہ دا طریقہ کی ہے معافی دا طریقہ کی ہے فرمایا میرا قرآن پڑھو سبحان اللہ پڑھو تو میں قرآن پڑھا پھر اللہ دا قرآن اعلان کر رہا ہے رب فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ فرماتا ہے ایمان والو میرے کو ڈرو اتنا ڈرو کہ ڈرن دا حق ادا کر دیو الا وانتم مسلمون موت آن تو پہلے کرے ڈرو تاکہ جدو تمہیں موت آوے اسی مسلمان ہو کے دنیا تو چلے جاؤ کہے نہ کریو میں تو کہتی مولا تیرے کو ڈرتے ہیں پھر بھی غلطی ہو جائے گی انسان کی سیان بھی چوئے غلطی کا پتلا پھر بھی کریے خطا ہو جائے فرمایا بل هو انہم اذا ظلموا انفسهم جاؤوک فاستغفروا الله واستغفر لهم الرسول لهم الرسول لهم الرسول لهم الرسول لهم الرسول لوجدوا الله توابا رحیما اللہ نے جدو تسی اپنی جاناں تے ظلم کر لو جدو تسی کوئی گناہ کر لو کوئی خطا تے سیاکاری کر لو پھر کی کریے رب کائنات نے فرمایا او تسی میرے یار دی بارگاہ چ آ جاؤ میرے رسول دی بارگاہ چ آ جاؤ آ کے معافی منگو توبہ کرو استغفار کرو اے مولا اسی توبہ کی جے کولو کریے اللہ میں توبہ میرے کولو کرو تو ادا مالک میں وا خالق میں وا رازق میں وا حاکم میں وا لم یلد ولم یولد دی شان میری ہے روز جزا دا مالک میں وا معافی میرے کولو منگو اے مولا جے معافی تیرے کولو منگنی ہے پھر مدینے کیوں بلانا ہے پھر مکے بلا فرمایا مکے میں سارے من لیں گے پر میں انہوں
اللہ دا جدو یار دی سفارش تیرے حق میں چاہ گئی تے میں تیری توبہ نو قبول کر لواں گا میں دی مولا ادا مطلب ہے جڑا مدینے پہنچ کے معافی مانگے اور نبی دی بارگاہ وچ توبہ کرے اللہ تیری بارگاہ وچ استغفار کرے نبی نو گواہ بنا دے او دی توبہ قبول ہے جڑا مدینے نہ آئے او دی توبہ ہی قبول نہیں ہونی فرمایا نہیں ایسی گل نہیں یا اللہ گل تیری دی نظر آ رہی ہے اللہ مدینہ دور ہے لکھ سوا لکھ روپیہ لگدا مدینے پہنچن دے اللہ وچ مسلمان غریب بھی نے مسکین بھی نے دو ٹائم دی روٹی کھان تو بھی آزاد ہے اللہ جڑا مدینے پہنچ نہیں سکیا او دی تے توبہ قبول ہی نہیں ہونی یا اللہ مدینہ دور ہے فرمایا مدینہ دور ہے میرا یار تے دور نہیں او کائنات والو النبی اولا بالمؤمنین من انفسہم او کائنات والو مدینہ تے دور ہے پر میرا یار تے مومناں دیاں جاناں دے بھی قریب ہے اللہ نے میرا نبی کو یہ جانا دے قریب ہے کنہ دے مومنہ دے مومنہ دے میں نے ایڈا کی طرح یاد آ رہی ہے گل حاجی یوسف صاحب رحمۃ اللہ تعالیٰ یوسف صاحب نے بات میں پکڑے اس موضوع کے تقریب پہ کرنا سب اٹھ کے آیا تو میری پیشانی تو پہ کہنے لگے چشتی صاحب میں آج پہلے کروں جڑے اس موضوع کے گفتگو سنی گے بد مذہب نے دا جواب کوئی نہیں مدینہ دور پر یاد مومنہ دیا جانا دے قریب ہے دوران جمعہ حاجی یوسف صاحب اپنے آخری حیات وچ کثرت نال جمعہ شریف میرے کو پڑھ دیتے سن اگوں منڈے انہاں دے ملک دی دبے ہی نہیں پتہ نہیں زندہ بھی آنے کے مر گئے تے مینوں بھی نہیں پتا مینوں ملتے تے میں کوئی لگتا نبی علیہ السلام نے فرمایا جو پیو مار کے تو پیو دے یار ہی پیو دی جگہ سے ہو جاندے او مینوں بھی لگتا ہے مینوں لگتا ہے میں دعا دینا ہے جون کاری صاحب دی سے رسول ملے ہے او مینوں ملتے تے اندر ہی دے چوکلو دا ابا مینوں ملتا سی انہوں نے پتا ہوتا ہے چشتی صاحب ملنے ساڈے ابا جی بڑی محبت ہے عقیدت تے وفا نال چشتی صاحب مل رہے سن اپنا تعلق قائم رکھتے ہیں بھائی بہادری ہے نا مینوں ہوں بھی کسی آپ پکایا ہوئے ملا ٹھیک ہے تو فون کر لیتے ہیں اے حافظ نے ایسا نہ مچھا پایا کہ مل نہیں حافظ نے مچھا پایا ایسا مچھا پایا ہے کہ مینوں ملے ہی نہیں دیتے چشتی صاحب نہ ملے کہ میرے مشکل نہ کوئی ہے میں بلا اتنے آ جانا میں تو کدی نہیں آ سکتا میری مجبوری میں تو شہر چھڈ ہی نہیں سکتا مینوں ملے ہوتے تو پنڈ وچ کنج ملے ہوتے اس لیے ساڈا کام ملانا ہے ساڈا کام دور کرنا نہیں تے تسی دی ڈیوٹی جو پیٹ وچ نہیں کرو اس دے بعد سے بڑا طویل موضوع ہے جڑا لے کے توجہ ہوے مسلمانوں میں دے کر رہا ہوں اللہ فرماتا ہے میرا نبی مومنہ دی جاناں دے بھی قریب ہے بولو مومنہ دی جاناں دے بھی قریب ہے رب فرماتا ہے میرا نبی تواڈیاں جاناں دے بھی قریب ہے ہن دعاواں وچ یار دا وسیلہ لے کے لوگوں دعا تواڈا کم ہے تے توبہ قبول کرنا اے محمد دے خدا دا کم ہے سبحان اللہ اے شباب جیسی آوازیں بلند گلی گلی کریا بستی بستی اسی دعائی دے رہے ہیں کہ ہر کسے دی اے گل منڈی میں سیاح
السلام کی بارگاہ سے صحابہ بیٹھے سن، حضور واز پہ کرتے سن. مینوں تھی دسو میں تقریر کراں، علامہ نجم صاحب تقریر کرن، شعیب نجم صاحب، حضرت صاحب آج اے واز کرن، قرآن پڑھن، تانوں قرآن دی برکت نال لطف ہوندا ہے. تے جتھے صاحب قرآن آپ خطاب کردا ہو، کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، جب تیرے پاس آقا تیرے چار پیارے ہوں گے. اللہ خطاب کر رہے ہیں. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ مینوں بچیاں دیاں عادتاں بڑیاں پسند نہیں. کنہاں دی عادتاں؟ سارے بولو کنہاں دی عادتاں؟ بچیاں دی عادتاں. مینوں بچیاں دی عادتاں بڑیاں پسند نہیں. اللہ چلو رکھ دیو کوئی گل نہیں. بچے ہے اچھا کوئی جو بچیاں دی عادتاں صحابہ کو حضور کیڑی کیڑی عادت پسند ہے؟ تے تانوں اس واسطے سناؤں لگا کہ تسی کہتے تے عمل کرو تے میں بھی کراں. صحابہ نے پوچھا حضور کیڑی کیڑی عادت پسند ہے؟ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا میرے صحابہ بچیاں دی مینوں بھی عادت بڑی پسند ہے کہ جدوں بچے ماں کو یا باپ کو کوئی چیز منگدے نے، ماں نہیں دیندی تے باپ کہندا ہے ضد کر کے رون لگ پیا، چل دے کوئی گل نہیں. آخر بچہ رو کے کامیاب ہو جاتا ہے تو پھر وہ چیز حاصل کر لے. باپ کو منگے تے نہ دے تے پتر رونا پیندا ہے تے پھر ماں دی وہ تے بچہ ہویا. تسی تے سیانے چلو کوئی گل نہیں. حضور فرماتے ہیں بچہ رو رو کے آخر اپنے ماں باپ کو منوا لیندا ہے. اوے سجنا تو بھی کبھی رو کے اپنے مالک کو منا. جدو دنیا والے رات میں بستر پہ لیٹ جان تو ہی کبھی مسلح کے دور کا نماز نفل پڑھ گئی وہ دیوار کا حاضر ہوتے صحیح اور لمحے سجدیاں دی کرنی جنا تیرے اندروں پیار دا ہوکا اٹھنا ہے تجھے آنسو دی لوڑ نہیں پینی انہیں رحمتاں دا نزول کر دینا. حضور نے فرمایا صحابہ میں ایک اور عادت بڑی پسند ہے. صحابہ پوچھا حضور اور کیڑی؟ فرمایا میرے صحابہ بچے جدو آپس میں کھیڈدے لڑ پیندے تے لڑن تو بعد تھوڑی دیر تو بعد انہاں دی پریا نہیں پیندی، پنچایت نہیں پیندی، انہاں دی صلح آپ ہی ہو جاندی ہے. تے صلح انج دی ہوندی ہے کہ جویں انہاں وچ لڑائی ہوئی ہوئی نہیں. سجنا تو بھی کلمہ کو مسلمان ہے سمجھانا ہے تو بھی جدو کسے مومن پرانا تیری رنجش بن جائے تے صلح انج کریا کر جویں وچ لڑائی ہوئی ہوئی ہے. حضور نے فرمایا مجھے ایک اور عادت بڑی پسند ہے. صحابہ پوچھا حضور وہ کیڑی؟ میرے نبی کریم نے فرمایا جتھے مٹی پئی ہوے بچے مٹی نرم مٹی لے کے مٹی دے مکان بناندے تے مکان بنا کے آندے اے ویکھ میں تیرے نال سونا بنایا ہے اے دے روشن دار پہ کنے اے دیاں کھڑکیاں کنیاں نے اے دے دروازے پہ کنے میں محل دی صورت وچ مکان بنایا پہ اے دے راہ کنے. حضور فرماتے ہیں جن نے دوجا بنایا ہوئے جدا مکان کمزور ہوئے وہ اپنا مکان ڈا کے کہتا ہے لے جڑا ہون میں بناواں گا تیرے نال سونا بناواں گا تے خوبصورت بناواں گا. وہ پھر بنانا ہے تے بنا کے آتا ویکھ تیرے نال زیادہ سونا ہی تے جن نے پہلا دعویٰ کیتا ہے وہ اپنا پہلا مکان ڈا کے آتا لے ہون پھر اگے بھی میں سونا بنایا سی
مکاناں وال کہڑے مکاناں وال اصلی مکاناں وال شام پہ گئی دوجا کہندا ہے انہاں نال کی کریے جے راتی آندی طوفان آیا اے ٹہ جانے تے جے کوئی کوئی لگیا کوئی قافلہ لگیا کوئی سواری لگی کوئی جانور لگیا تے پھر بھی ٹہ جانے او دوجا کہہ لگا یہ کہڑا اصلی مکان نے انہاں ٹہنا ہی ٹہنا یہ نہیں گل کی تے میرے نبی نے سچوں سنی گل فرمایا صحابہ اے دنیا دا مکان اصلی نہیں اے چند روزہ مکان ہے جنہ مرضی بسیرا کر لو اے سب نقلی مکان اس مکان کو کوئی آج ٹریا کو کل ٹریا کو پرسوں ٹریا انہوں مکانہ کو نکل نہیں نکل اصلی مکان ہو گئے جتے جا کے ہمیشہ رہنے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے اے زندگی دے چند دن چند ایام چند روزے میں تواڈے کے صرف گزارش کراں گا نماز دی پاسداری قرآن دی تلاوت دی پاسداری اور والدین دی عزت احترام دی قدر مولانا شہادت صاحب نے والدین دے بارے نال تو اچھا خاصا باس سنایا ہے اپنے والدین دی عزت احترام کرو یہ نعمتاں جڑا دیاں ٹر گئیاں تے دوبارہ واپس نہیں ہوئے علماء دی قدر کرو اپنی مسجد نال ایک گل یاد رکھو مسجد ہے ہوئے وہ ہوئے یا حاجی یوسف صاحب علیہ ہوئے ایک گل ذہن سے رکھو مسجد نال اپنی کوئی لڑائی ایک ہی دے گھر نے جڑے بندے دل چ گل پا کے بیٹھے نا او مسجد اس محلے دی ہے اے مسجد فلانے دی او مسجد حاجی یوسف دی ہے تانوں سارے قرآن حاجی یوسف ہی پڑھایا ہے وہ بڑے احسان نے اس پینٹ دے بڑیاں نیکیاں نے قرآن پڑھان تو بڑا کوئی عمل نہیں حضور نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ کدی کدی اتھے بھی نماز پڑھیا کرو کدی کدی حاجی یوسف جنہاں نے قرآن پڑھیا انہاں کا تے حق بنتا ہے کہ حاجی یوسف صاحب کی قبر تے جا کے کدی ایک دفعہ فاتحہ پڑھا انہاں کو حق تے بنتا ہے کہ نہیں بنتا تے اپنے ماں پیو دی قبراں تے بھی جاؤ جنہاں تانوں پالیا پوسیا تے پروان چڑھایا تے مقام دتے نے تے زندگی دا نظام چلانے واسطے تانوں بینک بیلنس دتے انہاں دی قبراں نوں ویران نہ کرو تے اپنے واسطے بھی دعا کرو یا اللہ جدوں اسی مر جائیے نا ساڈیاں قبراں نوں ویران نہ کریں قرآن دی تلاوت نال آباد کریں اللہ تعالیٰ اس ساری مساجدہ کو آباد رکھے تانوں بھی آباد رکھے اللہ تعالیٰ ایس مسجد لو جی ہے بردار جڑا ہے بردار جڑا سلطانی صاحب انہیں 5000 روپیہ مسجد کی خدمت کی تھی اللہ تعالیٰ قبول فرمایا تے میرا دل نے ایک نوٹ تسی بھی دے دیو مسجد واسطے مسجد واسطے اٹھو کوئی بندہ اس کار خیر کو محروم نہیں رہنا چاہیے اے تہاڈی مسجد امیر ہو رہی ہے ویکھو باہر کتنی خوبصورت مسجد تسی بنا رہے ہو اے ویکھو ماشاءاللہ 5 دن بعد دن 500 آ گئے لیاؤ جی بسم اللہ جناب لیاؤ جی بسم اللہ جناب بسم اللہ لیاؤ جناب بسم اللہ لاؤ جی بھائی بہادری نے 5 دن 5 دن اے ویکھو 10 مہینے اس طرح 10 ہوا اے جاوی اللہ 5 دن بعد دن 500 نال 100 بھی ہے سبحان اللہ لیاؤ جی بسم اللہ جناب بسم اللہ جناب لیاؤ جناب بسم اللہ اے مسجد دا ویکھو کام ہونے ہے برکت ہے دی گھر گھر دا تے حصہ سب دا 10 مہینے دی نسبت رسول صاحب نے 10 100 دے اے بھی 10 اے بھی 10 مہربانی شکریہ ابھی ماشاءاللہ سبحان اللہ لیاؤ جی بسم اللہ سبحان اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ لیاؤ جی بسم اللہ بسم اللہ سبحان اللہ بسم اللہ یوسف صاحب نوں حافظ جو ہے
چشتی صاحب کہہ گئے ہیں کہ 50,000 روپیہ اس مسجد میں نکال دیں. میرا پیغام انہوں نے پیغام دی صورت نہیں حکم دی صورت دینا ہے کہ تھوڑے اپنے کا یار کہہ گئے کہ میرا انہوں نے حکم نامہ سنانے ہے کہ 50,000 روپیہ دلاور صاحب مینوں پتہ ہے کہنا مینوں پتہ ہے کہ انہوں نے میرا نام ہے وہ تو ہمیں انشاءاللہ تعالیٰ حافظ صاحب جلدی پہنچا دیں گے انشاءاللہ. کہ میرا مطلب نہ پہنچیا